السلام علیکم، جمعہ مبارک۔ امید ہے آپ سب خیریت سے ہوں گے، ٹھیک ہوں گے۔ اللہ پاک آپ سب کو خوش رکھے، آباد رکھے۔ او بٹ جی، آواز گھٹ کریا کرو، جس ٹائم ویڈیو بنان لگنا وچ تسی کسے نہ کسے تماشا ضرور کرنا ہوندا ہے۔ یہ ویڈیو بنانی شروع ہی نہیں کی ابھی اور یہ ان کی کالز آنی شروع ہو جاتی ہیں۔ اور وزن کم کرنا ہو، پھر ڈائٹ شائٹ کا خیال رکھنا پڑتا ہے، خوراکیں کم کرنی پڑتی ہیں۔ یہ جو چسکے مسکے لگتے ہیں، یہ چھوڑنے پڑتے ہیں۔ یقین کرو، توبہ، توبہ، وزن گھٹ کرنا بہت اوکھا ہے، بڑا ہی اوکھا ہے۔ یہ دیکھ لیں، پھر چنے کھانے پڑتے ہیں، یہ بھنے ہوئے جو، ایہنوں پھلیاں، اسی تے پھلیاں کہنے آں، کی رپھڑ چ پا چھڈدے او، اللہ دی قسم ہے تسی تے بھائی، ایویں ایفیشنسیاں مارنیاں پیندیاں نیں۔ ایہہ ہن کھانا پیا، بھکھ بڑی ڈاڈھی لگی ہے تے کھان وی کچھ نہیں پئے دیندے۔ تے عثمان صاحب وی آئے نیں۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ بھائی، آپ ہمیں بتائیں کہ ساڈی بلبل دا کی حال ہے، کتھے کو پہنچی ہے؟ بلبل ماشاءاللہ ڈینٹنگ ہو گئی ہے گڈی دی۔ اچھا جی۔ تے انشاءاللہ ہفتے دن پینٹ والے نے قابو کر لینی۔ اچھا جی۔ جی ہاں۔ بس انہاں نوں نوٹ وکھانے پئے آں تے اوہ لگے نیں ترن۔ تے صحیح ہے، بلبل جس ٹائم آوے نا، انشاءاللہ، انج جتھوں لنگھے لوک کھلو کے ویکھن۔ انشاءاللہ۔ ٹھیک ہے کہ نہیں؟ انشاءاللہ۔ نہیں، انہاں نوں ہار پا کے لیاونے نیں، پھلاں دے ہار پانے نیں انہاں نوں۔ انج ہی گل ہے، انج ہی گل ہے۔ انج سائیڈ مررز تے نا شیشیاں دے انج، انج، بالکل انج۔ ویری گڈ، بہت اچھا۔ گڈی اس چونک دے اتے نا، پہلے تے 5000 روپے لینا، دلہن بنانا ہے۔ اچھا جی۔ فیر لے کے آنا اوہنوں گرین ویلی وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام سر۔ تسی سناؤ؟ کی حال جی، ٹھیک ٹھاک ہو؟ جی ٹھیک، الحمدللہ، اللہ پاک تہانوں تندرستیاں دے، میرے مان والے سب نوں اللہ عرشاں دے رنگ تے گل سنو میری۔ جی حکم۔ پہلے جاگ تے لوو، تسی ستے ہی ہو۔ میں جاگے ہاں، میں واہ، میں ستے ہاں۔ نہیں یار۔ واہ۔ اونج جڈا مہنگائی نے جگا کے رکھیا نا تہانوں۔ جی مہنگائی اینی کو ہو گئی ہے کہ میں پہلے اونج سوں گئے اونج، اچھا۔ اونج جاگنا پے گیا، کیونکہ اللہ نال ہے۔ اچھا جی۔ اللہ نال ہے۔ کیا بات ہے۔ جے اللہ نال نہ ہووے تے فیر ہو سکدا متے دنیا سوا ہی چھڈے۔ اونج انہاں گھٹ نہیں کیتی جی اونج۔ گھٹ کی، انہاں چھڈے کجھ نہیں تے نہ انہاں چھڈنا ہے۔ اللہ پاک تہانوں تندرستیاں دے شہنشاہ، تے اللہ پاک تہانوں زندگیاں دے۔ جیہڑا جیہڑا سن رہیا ہے، جیہڑا جیہڑا اس سہرے نوں، نبی پاک دے سہرے نوں سن رہیا ہے، تسی ایہہ دسنا ہے کہ کیندا میں پڑھیا ہے، اچھا پڑھیا ہے، جکن دا وی پڑھیا ہے، اللہ رنگ لائے، ایہنوں مشہور کر دیو۔ اک واری تہاڈے مٹھے مراثی نوں انج پوری مشہوری ہووے، پتہ لگے کہ مٹھے مراثی نے نبی پاک دا سہرا پڑھیا ہے۔ تے اللہ تندرستیاں دے، شاید میرے مان والا صاحب ایہہ فلم بناندے نیں پئے، اللہ تندرستیاں دے نیں شہنشاہ، تے اللہ عرشاں دے رنگ لائے نیں۔ کیمرہ مین امان اللہ بٹ کے ساتھ مٹھا قریشی، فیروز آباد، گجرات۔ رب راکھا۔ تے گل سنو، اج جمعے دا دن ہے، بڑا مبارک دن ہے۔ جی۔ تے اک دو پیارا جیہا جیہڑا ہے نا بھائی، بھاویں اوہ ہی سنا دیو، سہرا ہی سنا دیو، تے اللہ پاک خیر کرے۔ اللہ کہیا معراج وچ نبی تائیں۔ سبحان اللہ۔ آجو ویکھ لو میرا دل بندیا، او تسی نور او نار او جھک جاوو۔ کیونکہ سوہنا مدینے دا چن آیا، ایہدے بعد نبی نہ کوئی ہور ہوسی، کر کے بوہے نبوت دے بند آیا۔ 1,24,000 وچوں مینوں پاک محمد پسند آیا۔ رے رحمت دا مینہ برسا مولا، کھیتی مجھ غریب دی ہری کر دے۔ او ول سک گئی آس امید والی، پانی رحمت دا دے کے توں تری کر دے۔ نیکی نہیں کیتی، بے شک ہاں مجرم، امتی یار دا سمجھ کے توں بری کر دے۔ پر ربا تینوں محمد دا واسطہ ای، کھوٹی قسمت میری نوں کھری کر دے۔ سبحان اللہ جی۔ آ جو ساریاں حوراں نی، آ جو ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ آ جو ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ اج رات معراج دی اے، اج رات معراج دی اے، کملی والے دی زیارت پائیے۔ آ جو ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ اللہ پاک نے عرش سجائے نے، اللہ پاک نے عرش سجائے نے، بوہے رحمت دے کھلوائے نے، بوہے رحمت دے کھلوائے نے۔ اج عرش تے احمد آئے نے، اج عرش تے احمد آئے نے، چلو چل کے زیارت پائیے۔ آ جو ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ کملی والیا، کملی دے کج پردے، کالی کملی دے نام دا واسطہ ای۔ جتھے آن فرشتے کرن سجدے، بھاگاں والی اس جا دا واسطہ ای۔ نال علی دے جیہڑے دو لال حیدری۔ اوہناں دوواں کریماں دا واسطہ ای۔ کملی والیا، میری توں لج رکھ لئیں، تینوں تیرے نام دا واسطہ ای۔ گڈی آ گیا نورو نور میاں، گڈی آ گیا نورو نور میاں، وچ بیٹھے پاک رسول میاں، وچ بیٹھے پاک رسول میاں۔ سوہنی داڑھی تے چمکے نور میاں، سوہنی داڑھی تے چمکے نور میاں، اوہدے صدقے صدقے جائیے۔ سبحان اللہ۔ آ جو ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ اوہدا رتبہ شاہ امم اڑیو، اوہدا رتبہ شاہ امم اڑیو، اوہدی دوواں جہاناں تے دھم اڑیو، اوہدی دوواں جہاناں تے دھم اڑیو۔ اوہدے قدماں دی خاک نوں چم اڑیو، اوہدے قدماں دی خاک نوں چم اڑیو، چم اکھیاں دے نال لائیے۔ آ جو ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ آ جو ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ او رل مل سہرا گائیے، سوہنے دا رل مل سہرا گائیے۔ او رل مل سہرا گائیے، سوہنے دا رل مل سہرا گائیے۔ آ جو ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ آ جو ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔